پارلیمان دے اختیار نوں روکن دی کوشش قبول نہیں، حکمران اتحاد دے رہنماواں دی پریس کانفرنس۔ اسلام آباد وچ پریس کانفرنس کردے ہوئے وزیر قانون اعظم نذیر تارڑ نے کہیا ہے کہ بل ہالے بنا نہیں تے اٹھ رکنی بینچ بنا دتا گیا۔ تمام جماعتاں نے مطالبہ کیتا ہے کہ فل کورٹ بنایا جائے۔ عجلت دی درخواست دائر ہوئی تے بینچ بنا دتا گیا۔ وزیر قانون نے کہیا ہے کہ سانوں اک سپریم کورٹ چاہیے، اسی دو سپریم کورٹس دی گل نہیں کردے۔ ادارئی تقسیم دا تاثر روز بروز عیاں ہوندا جا رہیا ہے۔ اسی تے توقع کردے ہاں کہ اج بینچ تحلیل کر دتا جائے۔ ایس موقع تے اے پی پی رہنما قمر زمان کائرہ نے کہیا ہے کہ بل ہلے پارلیمنٹ دے کول ہے تے سپریم کورٹ نے ٹیک اپ کر لیا ہے۔ کی تسی پارلیمنٹ نوں اپنے اختیار توں روکنا چاہندے ہو؟ اسی ساری جماعتاں نے پارلیمنٹ دے اختیار لئی جدوجہد کیتی ہے۔ اج ایہہ بینچ بنا کے پارلیمان دے اختیار نوں روکن دی جو کوشش کیتی جا رہی ہے، اوہ قبول نہیں۔ پریس کانفرنس وچ جے یو آئی دے رہنما کامران مرتضیٰ نے کہیا ہے کہ مینوں کیس they fix کرن تے وی حیرانی ہوئی ہے تے بینچ دے ممبران تے وی، جو کیسز سانوں جنوری وچ فائل کیتے سی، ایہناں دے ہالے تک نمبر وی نہیں لگے۔ دوسری جانب ہالے قانون بنا ہی نہیں تے کیس فکس ہو گیا۔ آئین دے تحت سپریم کورٹ دا فیصلہ حتمی ہے۔ پاکستان تحریک انصاف دے رہنما تے سابق وزیر فواد چوہدری نے کہیا ہے کہ آئین دے تحت سپریم کورٹ دا فیصلہ حتمی تے 90 دن وچ الیکشن ہونا لازمی نے۔ لاہور وچ میڈیا نال گفتگو کردے ہوئے سابق وفاقی وزیر فواد چوہدری نے کہیا ہے کہ پاکستان وچ عدالتی نظام نوں مذاق بنا لتا گیا ہے۔ ایتھے عدالت حکم دیندی ہے تے عمل نہیں ہوندا۔ آئین دے تحت سپریم کورٹ دا فیصلہ حتمی ہے، کوئی حکومت سپریم کورٹ دے فیصلے نوں منن توں انکار نہیں کر سکدی۔ رہنما پی ٹی I نے کہیا ہے کہ آئین دے تحت 90 دن وچ الیکشن ہونا لازمی نے۔ اسی عدلیہ دی عزت دی جنگ لڑ رہے ہاں۔ اج وکلا معمول دے مطابق عدالتاں وچ پیش ہو رہے نے۔ پورا پاکستان سپریم کورٹ دے نال کھڑا ہو کے آئین لئی جدوجہد کرے گا۔ نون لیگ دی عدلیہ تے حملے دی تاریخ پرانی ہے۔ ایہناں دا کہنا سی کہ موجودہ حکومت الیکشن توں نٹھ رہی ہے۔ مذاکرات دی دعوت وزیر اعظم نے دینی ہے۔ بات چیت لئی مذاکرات وفد بنان گے۔ پی ٹی I رہنما نے دسیا ہے کہ اظہر صدیق دے گھر رات نوں حملہ کیتا گیا، ایہناں دے گھر تے پٹرول بم پھینکا گیا، اظہر صدیق نوں ڈران دی کوشش کیتی گئی۔ حماد اظہر نے کہیا ہے کہ حکمراناں دے ہتھ پاؤں پھلے ہوئے نے۔ ضلع شاہ پولیس تشدد تے جاں بحق ہویا۔ ضلع شاہ تے پولیس والے پریشان نے کہ کیہڑا بیان دیویے۔ پولیس کلے وچ دسدی ہے کہ ساڈے تے دباؤ ہے۔ ایہناں نے مزید کہیا ہے کہ اظہر صدیق نے گھر تے پٹرول بم پھینک کے ایہناں نوں ڈران دی کوشش کیتی گئی۔ سپریم کورٹ پریکٹس بل دی سماعت، پاکستان بار دا ملک بھر دی عدالتاں وچ اج ہڑتال دا اعلان۔ سپریم کورٹ وچ سپریم کورٹ پریکٹس تے پروسیجر بل 2023 دے خلاف درخواستاں سماعت لئی مقرر کیتیاں گئیاں۔ سپریم کورٹ پریکٹس تے پروسیجرل بل دے خلاف درخواستاں دی سماعت لئی چیف جسٹس دی سربراہی چ اٹھ رکنی بینچ تشکیل دتا گیا۔ درخواست سماعت اج صبح 11:30 وجے ہوئی۔ ہن پاکستان بار کونسل نے بل دی سماعت دے موقع تے ملک بھر دی عدالتاں چ اج ہڑتال دا اعلان کر دتا۔ وائس چیئرمین پاکستان بار کونسل حسن رضا دا کہنا سی کہ مرضی دے ججز تے مشتمل بینچ بنایا گیا، کیس دی سماعت وچ سینئر ججاں نوں وی شامل ہونا چاہیدا ہے۔ ایہناں نے کہیا ہے کہ اسی 63 اے دے معاملے تے وی فل بینچ بنان دا کہیا، مگر نہیں بنایا گیا۔ 63 اے دے متعلق غلط فیصلہ ہویا، سب کہہ رہے نے آئین نوں ری رائٹ کیتا گیا۔ ذرائع پاکستان بار کونسل دے مطابق بل ملک بھر دی بار کونسلاں دا دیرینہ مطالبہ ہے۔ پارلیمنٹ دے بل دے حق وچ ہے۔ پاکستان بار کونسل بل دی حمایت، سپریم کورٹ وچ سماعت دے حوالے نال بیان جاری کرے گی۔ نیو کراچی چ آتش زدگی توں متاثرہ دو فیکٹریاں دیاں عمارتاں زمین بوس، چار ریسکیو اہلکار جاں بحق۔ پولیس دے مطابق گزشتہ روز نیو کراچی صنعتی ایریا چ دو فیکٹریاں چ اگ لگی سی۔ اگ دے باعث عمارتاں کمزور ہو گئیاں سن۔ بدھ تے جمعرات دے درمیانی شب مسلسل کولنگ دے دوران دونوں عمارتاں گر گئیاں۔ اگ توں متاثرہ اک فیکٹری تولیہ تے دوسری سپیئر پارٹس دی سی۔ واقعے چ چار ریسکیو اہلکار جاں بحق تے 11 فائر فائٹر سمیت 13 افراد زخمی ہوئے۔ ریسکیو حکام دے مطابق ملبے دے تھلیوں چاروں ریسکیو اہلکاراں دی لاشاں نکال لتیاں گئیاں۔ جاں بحق افراد دی شناخت محسن، افضال، سہیل تے خالد شہزاد دے نام نال ہوئی۔ جائے وقوع تے ڈپٹی کمشنر سینٹرل طلحہ سلیم وی موجود سن۔ دوسری جانب گورنر سندھ کامران ٹیسوری نے فیکٹری گرن دے واقعہ دا نوٹس لیندے ہوئے ایڈمنسٹریٹر کراچی ڈاکٹر سیف الرحمان نال رابطہ کیتا۔ ترجمان دے مطابق گورنر سندھ نے زخمیاں نوں فوری طبی امداد فراہم کرن دی ہدایت کیتی۔ اے ٹی سی تن مقدمات وچ عمران خان دی 4 مئی تک ضمانت منظور، اج ویڈیو لنک تے حاضری دی اجازت۔ انسداد دہشت گردی عدالت وچ عمران خان دے خلاف تن مختلف مقدمات تے عبوری ضمانت تے ویڈیو لنک نال حاضری دی درخواست تے سماعت ہوئی۔ عدالتی طلبی تے ڈپٹی پراسیکیوٹر جنرل عبدالجبار ڈوگر پیش ہوئے۔ عدالت نے استفسار کیتا کہ سپریم کورٹ دا فیصلہ ہے کہ حالات انج ہون تے ویڈیو لنک تے حاضری ہو سکدی ہے، تہانوں کی اعتراض ہے؟ ڈپٹی پراسیکیوٹر جنرل نے کہیا ہے کہ مینوں 10 توں 15 منٹ دے دیوو، میں عدالت دی معاونت کر دیندا واں۔ سپریم کورٹ دے فیصلے دے خلاف کوئی حوالے حوالہ ملاں تے پیش کراں گا۔ عدالت نے ڈپٹی پراسیکیوٹر جنرل توں سوال کیتا ہے کہ کی خطرے the level اوہی ہے جو عمران خان دے وکیل دسدے پئے نیں؟ ڈپٹی پراسیکیوٹر جنرل نے کہیا کہ پولیس فائل دے مطابق عمران خان نوں کوئی خطرہ نہیں۔ جج دا کہنا سی کہ تے تسیں کہہ رہے سی کہ تھریٹ لیول ایسا نہیں جس دا دوسرے فریق نوں اظہار کیتا۔ ایس تے پراسیکیوٹر نے کہیا ہے کہ جی، میرے علم دے مطابق ایسا نہیں ہے۔